بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 27 تاریخ ہے، ہفتے دا دن ہے تے منڈی ذرا آئے آں، فروٹ منڈی۔ ہن فروٹ منڈی آ گئے کہ پہلے سبز منڈی جائی دا، ہن فروٹ منڈی آ گئے۔ ایہدے وی تہانوں پتہ لگ جائے گا کہ کیہڑی کیہڑی چیز دا اتار چڑھاؤ ہے۔ تے انشاءاللہ میرے دوسرے چینل تے گیا کرو، اسلم گرین لائف تے، تہانوں اوتھے وی پتہ لگے کہ اوتھے کیہڑیاں کیہڑیاں چیزاں the rate جیہڑا نا انشاءاللہ آندا ہے۔ تے اوہدے وی لائک سبسکرائب ضرور کیتا کرو۔ تے انشاءاللہ کوشش کرنے آں اوہدے تے وی تہانوں اچھیاں اچھیاں چیزاں جیہڑیاں نا دکھائیاں کراں گے، کم دیاں چیزاں دکھائیاں کراں گے۔ تے اج ہفتہ ہے تے پتہ کرنے آں کہ اج دا کیہڑا نا، کیہڑیاں کیہڑیاں چیزاں دے، فروٹ والی سائیڈ تے کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہویا ہویا۔ تے کوشش کراں گے کہ اج the rate پچھیے، کیونکہ کل جیہڑا نا انگور جیہڑا تہانوں بولی تے سنایا سی نا، اوتھے تاں سستا سی، ایہہ ذرا کھلا ویچدے پئے۔ کھلا ظاہر ہے انہاں اپنی وی جیہڑا نا لینی ہوندی قیمت، انہاں اپنا وی جیہڑا نا وچ ظاہر ہے کمیشن لینی ہوندی۔ چھوٹے انار کی ریٹ ہے؟ 250 روپے کلو۔ 250 روپے کلو جیہڑا نا، ایہہ تھوڑا ہی میڈیم انار ہیگا، ٹھیک ہے نا، ایہہ اوڈا وڈا نہیں ہے، لیکن ایہہ 250 روپے کلو۔ اگے ہاں، انگور 350۔ انگور جیہڑا نا بھائی ہوری کہہ رہے 350 روپے۔ سیب 200، سیب 200 روپے کلو، یعنی کہ کلو والی سائیڈ تے ہے کہ جیہڑے کلوآں دا وکدا ہے نا، اوہ ریٹ۔ کنے دی درجن؟ درجن کنے دی؟ درجن 100 روپے درجن جیہڑا نا اس ٹائم کیلا، کیونکہ کیلا تہانوں پتہ ہے کہ سستا ہویا ہے۔ کیلا اس ٹائم 100 روپے درجن جیہڑا نا چل رہیا۔ چھوٹا سائز، بالکل چھوٹا سائز ہے نا۔ ایہہ چاٹ واسطے وی ہوندا ہے، ویسے وی جیہڑا کھان واسطے وی ہوندا ہے زیادہ تر۔ ایہناں دا دھڑیاں دا پچھاں گے۔ چھوٹے بھائی، کنے کنے دھڑی؟ کنے کنے؟ 600-600 روپے دی دھڑی اوہ کہہ رہے، ٹھیک ہے نا؟ ایہدے وچ مختلف نیں، ایہہ 600، ایہہ لا لا 550، 500-500، یعنی کہ لا لیا۔ ایہہ تے مختلف دو تن قسم دے پین سے۔ ایہہ وی گاچا ہے، ایہہ کنے کنے دی؟ ایہہ 1300 دی۔ کیونکہ ایہدے وچ مختلف ریٹ ہے، کوئی اک ریٹ نہیں ہے۔ جے اک ریٹ ہووے تے فیر تے اسی کہیے نا بھئی اک ریٹ ہے، جیہو جیہا مال ہوئے گا اوہو ہی ظاہر ہے فیر ریٹ we ملنا تہانوں۔ اچھے مال دا تاں تہانوں کل دسیا سی کہ اچھے مال دا جیہڑا ریٹ ہے نا، اوہ تاں 350 تے ایتھے ہی پے رہیا، 350 توں اتے پے رہیا اس ٹائم۔ باقی ایہہ تاں کیونکہ اج ماشاءاللہ رش وی بڑا ہے، اسی اجے سٹارٹنگ وچ اندر منڈی دے وڑ رہے ہاں، ٹھیک ہے، کہ سیالی امرود ہے ذرا تر، ایہہ تھوڑا جیہا دو چار دن ہے۔ 700 روپے ویچنے تاں شہروں امرود اک نمبر۔ دیکھو، لائے نہیں فوٹو لاؤ۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ دیکھو، لاہور منڈی۔ لاہور منڈی، ہاں، لاہور منڈی، بادامی باغ۔ بادامی باغ، 700 چلی رہی امروداں دی۔ او شہزادہ لگیا، شہزادہ لگیا، شہزادہ لگیا۔ لالا، کنے دی دھڑی؟ ہیں؟ 1000 روپے، 1000 روپے دی دھڑی، یعنی کہ 200 روپے کلو جیہڑا نا۔ ایہہ قندھاری ہیگا، لال جیہڑا نا قندھاری ہوندا، بدانا ہوندا چٹا، ٹھیک ہے نا، اوہ ہوندا چٹا، لیکن اوہ مہنگا بہت ہے، اوہ بہت مہنگا ہے، اوہ ایہدے کوئی شک نہیں، اوہ سستا۔ اچھا، تہانوں اگے جیہڑا چنگے امرود، جیہڑے ٹاپ کلاس دے امرود نیں، اوہ دکھائیے کہ کنے دی دھڑی ہے، ٹھیک ہے نا؟ السلام علیکم سر۔ میں کہیا سر جی، ایہہ ٹھنڈے جیہے دل نال دسو ہاں، کنے دی دھڑی ہے؟ امرود کیڑے توں بغیر۔ کیڑے توں بغیر۔ 1500 روپے دھڑی، 300 روپے کلو۔ اک نمبر کم مال دا۔ ایہدی جیہڑی چھانٹ ہے، 1000 روپے دھڑی۔ یعنی کہ اک تاں ڈنگ والا ہوندا نا، ڈنگ والا نہیں ہے۔ کیڑا نہیں ہوئے گا۔ کیونکہ ڈنگ والا تہانوں لگے گا اتوں صاف ہے، لیکن اوہ وچوں کیڑے والا ہوئے گا۔ لیکن ایہہ اوہ چیز نہیں ہے، نہیں، ایہہ صاف ہے، 1500 دی دھڑی، ٹھیک ہے نا؟ نال تہانوں ایہہ وی پتہ کہ اج ہفتہ ہیگا، ٹھیک ہے نا؟ آڑو کی مفت ونڈ رہے ہو سر؟ کنے دا؟ واہ بھائی واہ۔ ایہہ وی دسو کہ ایہہ سٹور، پیور سٹور۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ 300 روپے کلو، 200 روپے کلو۔ صحیح ہے، تے ہے وی تاں بابا ڈنگ توں بغیر نا۔ ایہہ تے صاف ستھرا جیہڑا نا اوہ چیز۔ دیکھو جی، ایہہ تہانوں اسی دکھا رہے ہاں کہ جتھے دھڑیاں وکدیاں نیں، کیونکہ ٹوکریاں دا تاں تہانوں پتہ لگ جائے، لیکن جیہڑیاں دھڑیاں نیں نا، ایہناں تے محنت بہت کردے نیں۔ ایہہ صبح توں وچارے آندے نیں، اگر جیہڑیاں پنج ٹوکریاں نیں نا، کم سے کم ایہناں دے 6 توں 7 گھنٹے ہوندے نیں۔ اک اک دانا، اک اک دانا ویکھ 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 ویکھ، اوہنوں چن چن کے، ویکھ ویکھ کے دانے نوں اک اک نوں، فیر جا کے اوہناں دے مقدراں چ کوئی اوہنے آکھیا چار آنے آ جاون تے آ جان۔ باقی محنت جنی اوہ کردے نیں، ویکھو نا، اوہناں ٹوکری لائی ہوئی، پتہ لگدا اے کہ دانے پئے۔ جے ویکھو نا، مال اوہناں باہر کڈھ کے رکھے، اک اک دانا جیہڑا نا باہر کڈھ کے رکھیا ہویا، ٹھیک اے نا؟ یعنی کہ اک اک دانا اوہناں کھلار کے رکھیا کہ گارنٹی واسطے کہ لوکی مطمئن ہو جاون کہ واقعی ایہہ چیز لاندے نا، کہ اک اک دانا چھانٹ کے اوہناں نے رکھیا ہویا اے۔ لالا، کنے کنے دی پیٹی؟ 700-700۔ 700-700 دی پیٹی، اوہ وی دانا، اک اک دانا جیہڑا نا کھلار کے رکھیا ہویا کہ کسے گاہک دے جیہڑا نا دل وچ شک شبہ نہ رہوے کہ جیہڑا نا کہ یار ایہدے وچ تاں ساڈی جیہڑا نا الٹ پلٹ کم ہویا۔ نہیں، ایسا نہیں۔ جٹ صاحب، مال بڑے مہنگے ہو گئے نیں، کتھے گئے مال؟ کی ہو ہیں؟ 900 روپے دی دھڑی، ٹھیک اے نا؟ ایہدے چ چنگا مال وی جیہڑا اے، اوہدا ریٹ بہت ہیگا، کیونکہ تہانوں کل وی سنایا سی، 6-6 ہزار دی، 5-5 ہزار دی پیٹی، لیکن جیہڑا گزارے مطابق اے، اوہ وی ٹھیک اے، اوہ وی۔ سر، پیٹی کنے کنے دی؟ 4000، 4200، 4000، 4200۔ اچھا، اوہدا وزن ہوندا اے 14-15 کلو، ہاں، 17 کلو وزن، صافی۔ صافی باز، یعنی کہ وچوں کڈھ دئیے نا پیٹی، اوہدے توں بغیر صافی کہندے۔ تہانوں پتہ اے کہ جیہڑا انار اے نا، اوہدا ہن سیزن اے، انار ہن ای اصل کھان والا اے، سیزن اے انار دا۔ حاجی صاحب، کنے کنے دھڑی انار؟ کجھ سستے ہون دے وی چانس ہن؟ اچھا، یعنی کہ سستے ہون دے 2000 نوں اے، ایسے طریقے جیہڑے نا مختلف ریٹ۔ کیا بات اے۔ او میری جان، کنے کنے دی پیٹی؟ کنے کنے دی پیٹی؟ 850 دی اے، 750 دی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچھا جی، 700، 750، 850، 600، ایہہ ریٹ۔ چنگے توں جیہڑا چنگا اے نا، اوہ وی 2600-2700 دا اج جا رہیا، نہیں تاں ایہہ 4200، 4300 تک وی جاندا۔ کمال اے، کمال اے، کوئی شک نہیں۔ یعنی کہ جیہڑی ٹوکری پئی نا، ٹاپ کلاس دی ٹوکری اے۔ 2800، 28، 28.5، 26، 26.5، 26.5، 27، 26، 26، 26، 26۔ بابا، 26۔ کیا منگدا اے؟ انگور بہت سستا ہو گیا، 100 روپے کلو پے رہیا منڈی۔ بالکل، اج تے حقیقت گل اے۔ 100 روپے کلو ایتھے منڈی پیندا اے۔ بوسکی کلر، بوسکی کلر۔ سبحان اللہ۔ انگور دیکھو کیڈا رنگدار اے۔ ایہہ دیکھو۔ ہیلو۔ کیڈا رنگدار انگور اے۔ اوتھے جا کے کی کہنی اے، باجی منڈی بڑی تیز سی۔ بڑی مشکل نال آیا۔ 100 روپے دا کلو، 50 دا بولا۔ گولا بڑا پیارا لایا یار، بڑا کمال دا۔ سستا۔ سندری 100 روپے کلو منڈی، گولا 50 روپے کلو۔ ٹھیک ہو؟ دیکھو جی، ایدھر اج انگور والی سائیڈ نے آئے آں، لیکن انگور والی سائیڈ تے جیہڑا نا اج مندا اے انگور، انگور دا جیہڑا نا مندا جا رہیا ایس ٹائم، انگور جیہڑا نا مندا جا رہیا۔ باقی کیونکہ ساڈا مقصد اے ہر گڈی تے جانا، ہر گڈی تے پتہ کرنا۔ ہر اک بندے دی علیحدہ علیحدہ بولی ہوندی اے، علیحدہ علیحدہ مال ہوندے نیں۔ کدھرے گولا وکدا پیا اے، کدھرے سندر خانی وکدا پیا اے، کدھرے ٹافی وکدا پیا اے۔ ایسے طریقے ایہدے وچ وی نسلاں نیں، فیر اوہ نسلاں دے حساب نال اوہ اسی تہانوں ہر مال دکھاونا ہوندا اے۔ ایہہ دکان اے 79، ٹھیک اے نا؟ یعنی کہ اس دکان تے جیہڑا نا ہر مال ہوندا، تقریباً ہر مال ہوندا جیہڑا نا۔ دکان 79 لاہور منڈی، بادامی باغ جیہڑا نا فروٹ منڈی، ٹھیک ہے نا۔ اوتھے انشاءاللہ آؤ، تہانوں ایتھے ہر چیز جیہڑا ملے گی، کیونکہ اسی ایتھے ریٹ اسی گھٹ پچھنے آں، کیونکہ ریٹ نہیں پچھیا جاندا، کیونکہ جنیاں کو آئٹماں ہن نا، اسی ریٹ نہیں پچھ سکدے۔ اسی ہاں چیزاں تہانوں اسی دکھا سکنے آں کہ کیہڑی کیہڑی چیز اس ٹائم پئی ہے۔ اجوا کھجور، یار کھجوراں تاں ساریاں ہی پئیاں نا، کوئی ورائٹی ایسی نہیں کہ جیہدے وچ کوئی ورائٹی نہ ہووے۔ ہر ورائٹی پئی ہے، ہر چیز پئی ہے، مصالحے تک ہن، جیہڑے گرم مصالحے ہوندے نا، اوہناں تک وی ہے، ٹھیک ہے نا۔ تے انشاءاللہ تہانوں جیہڑی جیہڑی چیز ہے تہانوں دکھاندے جاواں گے۔ باقی ایہدا اگے اسی نمبر اگے وی لایا ہویا ہے، دکان the number وی ہے اور دکان دے وچ ماشاءاللہ جی، کیا بات۔ کیا حال ہے بھائی صاحب؟ اور سر کی حال؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر، الحمدللہ، اللہ دی۔ نیٹ تے چھڈ دیو تسی۔ تے تہانوں مشہور نہیں کرنا سر، گل تے ایہہ ہے نا۔ باقی انشاءاللہ جنے وی سودے نا تہانوں اسی دکھاندے جاواں گے کہ کیہڑے جیہڑے ایتھے دستیاب ہن، اوہ تازے سودے، تازے۔ ہاں، تازے ملن گے تہانوں۔ اور ریٹ وی بڑے اچھے ہون گے، یعنی وی ریٹ نہیں اچھے، ریٹ وی اچھے ہون گے۔ باقی انشاءاللہ اسی نمبر اج فیر وچ لاواں گے، نمبر اسی انشاءاللہ اج فیر وچ لاواں گے۔ جیہڑی جیہڑی چیز ہے تہانوں پہلے اوہ دکھائیے، اوہدا وزٹ کرائیے کہ کیہڑی کیہڑی چیز موجود ہے یا نہیں۔ بدام ہر قسم دا، گریاں ہر قسم دیاں، اخروٹ ہر قسم دا، چنے یعنی پھل مکھانا وی جیہڑا نا، ویکھو نا، ایہہ پھل مکھانا وی ملے گا، ٹھیک ہے۔ اگے ایہہ جیہڑی چیز ہے نا، ایہہ اک بڑی زبردست چیز ہے۔ ایہہ ہوندا مینگو، ایہنوں یعنی کہ نا سکایا ہوندا، جیویں اک چپس وغیرہ نہیں بنائی ہوندی اس طریقے، بالکل ایہدا ذائقہ وی اس طریقے ہوندا۔ ایہہ اس طریقے دا ایہدا جیہڑا نا ذائقہ وی ہے، بڑا پیارا ذائقہ۔ یعنی کہ لاہور منڈی بادامی باغ، ٹھیک ہے نا، ایہہ وی یاد رکھنا۔ یعنی کہ نویں نویں جیہڑے سودے آئے نا، اوہ انشاءاللہ تہانوں اسی دکھا رہے ہاں۔ بیج ہر قسم دا، چارے مغز، سب کچھ، یعنی کہ جیہڑا نا تہانوں ہر چیز ملے گی ایتھے۔ انشاءاللہ تہانوں مزہ آئے گا، سودا ویکھ کے مزہ آئے گا کہ واقعی جیہڑا نا سودے کیہڑے کیہڑے ایتھے سودے پئے آ۔ باقی بعد اسی انشاءاللہ تل تہانوں ملن گے، چارے مغز ملن گے، ریوڑیاں، السی پئی ہے، سونف وغیرہ، ہر چیز، یعنی کہ جو وی دستیاب ہوندی ہے نا چیز، اوہ ایتھے ہر چیز پئی ہوئی۔ اگے انشاءاللہ اسی نمبر لینے آں، نمبر لے کے تے تہانوں ایہہ یاد رہوے کہ واقعی جیہڑا نا ایہہ دکان تے اسی جانا ہے اور سودا تہانوں رعایت دین گے انشاءاللہ۔ ٹھیک ہے سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، دکان دا نمبر تاں میں لا دتا ہے، 79، تے تسی اپنا نمبر دے دیو ذرا۔ اپنا نمبر 0309، فیر 999371۔ سر، کنی کو دیر دکان کھلی رہندی؟ صبح 6 توں شام 6۔ صبح 6 توں شام توں 6، ٹھیک ہے نا۔ ایتھے ٹاپ کلاس دی ہور چیز وی پئی ہے، ایہہ والی۔ ایڈی کدھرے وی نہیں میں ویکھدا جیہڑی پئی ہووے انجیر، ایڈی ایڈی کوئی قسم۔ سر، ایہدا ریٹ کی ہے انجیر دا؟ ایہہ 5000 روپے کلو، ٹھیک ہے نا۔ عام تاں ملدی پئی نا 2400، 2500۔ ہاں، اوہ تاں عام تاں جیہڑے نا، عام تاں تہانوں مل جائے گی نا پئی۔ عام چیز تاں تہانوں ایہہ مل جائے گی نا، ایہہ پئی ہے۔ لیکن اوہ چیز نہیں ملے گی، اوہ بہت مہنگی۔ میں کہیا مشری کی ریٹ ہے؟ مشری 400 روپے، یعنی کہ کلو۔ تے چھوہارا 250، 300۔ تے جیہڑی ایران دی کھجور ہے، اوہدا کی ریٹ ہے؟ ہاں۔ نہیں، اوہ تاں ہے تے ایران دی۔ یعنی ایہہ کلو the rate this رہے نا، کلو the rate this رہے، ٹھیک ہے نا۔ ایہہ ویکھو ٹافی، ہن اگے ٹافی آ گیا۔ لیکن ہر اک انسان دا علیحدہ مال ہیگا، جس طریقے گولا ہے، ٹافی ہے، سندر خانی ہے، کیونکہ سندر خانی چ وی دو تن نسلاں نیں۔ میری ویڈیو بنا۔ اج ایہہ ہے کہ اگے نالوں جیہڑا نا ریٹ بہت گھٹ ہیگا، ٹھیک ہے نا؟ کتھے 3200، 3300 دی جاندی سی نا، اوتھے 2600، 2700، 2800 دی جا رہی ہے۔ یعنی کہ اگے نالوں جیہڑا بہت زیادہ ریٹ گھٹ ہے، 500-700 دا جیہڑا نا فرق ہے۔ اج ویکھو جتھے دھڑیاں وکدیاں نا، تھوڑا جیہا کوئی جیہڑا نا رونق میلہ لگیا ہویا اج۔ اج تھوڑا جیہا جیہڑا نا کوئی معلوم ہویا ہے، بڑے دناں بعد جیہڑا نا معلوم ہویا ہے کہ ہاں گاہک کوئی منڈی وچ آیا ہے۔ 13 6، 13 6، 13 6۔ 700، 700 روپے کلو۔ جے گاہک نہ منے تے فیر؟ 700۔ کیا خالی کر دیں؟ 700، 700۔